میرے آقا فرماتے نے جبرائیل نے براق نو ادب اداب سکھایا کہ میرا تعارف کرایا اے جڑی ہستی تیرے تے قدم ٹکان لگی ایندا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم. سارے پڑھ لو سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم. سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا. اللہ دی بات زمانے وچ ہے چرچا عام محمد دا. سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم. سر مال دی اس نو لوڑ نہیں کسے شے دی اوتھے تھوڑ نہیں. سر مال تے شائیاں بھول ویندا سر مال تے شائیاں بھول ویندا. جو بنتا غلام محمد دا جو بنتا غلام محمد دا. سب نام پیارے لگتے نے پر وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا. سب نام پیارے لگتے نے پر وکھرا نام محمد دا.